نعرہ حیدری کون حسین جو بڑے آپ دو ذات نے اسیں پنج نمازاں چ سستی کرنے غفلت کا مظاہرہ کرنے نمازاں چ ناغے پا دینے کوئی ایک پڑھدا کوئی پنج پوریاں بھی نہیں کردا کوئی دو تین دی پوزیشن تے ہے کوئی اٹھی دنی جمعہ پڑھدا ہے کوئی سال بعد بس روزیاں وچ اللہ دے گھر جاندا یہ ساڑیاں نمازاں دا حال ہے یہ ساڑیاں نمازاں دی پوزیشن ہے واہ حسین تیری مثالی عبادت تو نثار داما میرے امام نے نہ صرف 5 نمازاں پوریاں پڑھیاں پابندی نال پڑھیاں نال میرے امام 3000 نفل روزانہ پڑھ دے سن آج ہم نماز میں سستی کریں اور دعویٰ حسینی پیار کا کریں اس دعویٰ میں سچے کب ثابت ہوں گے جب ہم حسینی جذبات کو اپنے دلوں میں اتار کر پکے نمازی بنیں گے شرم و حیا کے پیکر بنیں گے میرے امام نے نہ صرف 5 نمازاں بلکہ 3000 نفل روزانہ ادا فرمائے رات پوے تے پہ تردان اللہ رات پوے تے پہ تردان نیند پیاری آوے اللہ رات پوے تے پہ تردان نیند پیاری آوے درد مدانو یاد مولا دی ستیاں آن جگاوے نعرہ تکبیر نعرہ رسالت حسینیت حسینیت جزیدیت نعرہ حیدری نعرہ غوثیہ شہدائے کربلا راتاں نفلاں گزار دینے 3 نفلاں حسین میں تیری عبادت دی تڑپ تو نثار جاواں میرے امام دی آخری رات امام نے ساری رات عبادت وچ بسر فرمائی حسین میں تیری عبادت دے ذوق تو قربان جاواں کڈا اوکھا سما قریب پتہ ہے میری آخری رات صبح مینوں شہزادیاں دا تڑپنا ویکھنا پینا مشکل دی کھڑی ہے میرے امام ساری رات عبادت وچ گزار دے آخری ساما دے اندر جدوں کہ میرے امام تیرا دمی وسطا ویکھ چکے نے قاسم دی جوانی ٹوٹ دی ویکھ چکے نے اکبر شہزادے دا لاشا تڑپتا ویکھ چکے نے اپنی گود اندر معصوم اصغر نو آخری ہچکی لیندا ویکھ چکے نے اپنا جسم بھی زخماں نال چورے پھر بھی تاغ کیے میں نماز پڑھ جاواں میری اخیر نماز تے ہو جائے یہ ہے میرے امام دی اوصاف میرے امام دی زندگی دیاں مثالی جھلکیاں سبق میرا امام کی پیش کر گیا عبادت کے اندر اس قدر مست ہو جاؤ مگن ہو جاؤ عبادت کے جذبات اس قدر اپنے اندر جانگزی کر لو مشکل تو مشکل کھڑی بھی کیوں نہ ہوئے توڑی نماز نہ چھٹے